پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ ریاست جموں کشمیر وچ بھارتی فوجیاں دے ہاتھوں قتل و غارت گری دا سلسلہ جاری ہے۔ جنوبی کشمیر تے ضلع اسلام آباد وچ گزرے 2 دنوں وچ قابض فوجیاں دے ہاتھوں 4 کشمیری نوجوان اور شہید ہو گئے ہیں۔ مقبوضہ ریاست جموں کشمیر وچ اس سال ہون تک 168 تے زیادہ کشمیریوں کو بھارتی گولیاں دا نشانہ بننا پیا۔ جنوری 1989 تے کہن کے ہون تک مقبوضہ ریاست جموں کشمیر وچ 96,114 دے زیادہ کشمیری صفاق بھارتی فوجیاں دے ہاتھوں شہید ہو چکے ہیں۔ مودی حکومت سن معصوم کشمیریوں دے خلاف مظالم دے تمام ریکارڈ توڑ کے دین۔ بھارتی جبر سن مقبوضہ ریاست جموں کشمیر کو ادھر دے رہنے والیاں دے واسطے ایک جہنم وچ تبدیل کر کے دا ہے۔ بھارت کو یاد رکھنا چاہیے کہ اس دی بربریت کشمیریوں دی خواہش کو کسی بھی صورت وچ توڑ نہیں سکتی۔ بھارت بے درے قتل و غارت گری دا سہارا کہن کے کشمیریوں کو محکوم اور دہشت زدہ کسی بھی صورت وچ نہیں کر سکتا۔ کشمیریوں دی جدوجہد آزادی صرف بھارتی ریاستی دہشت گردی دے مقابلے وچ مزید مضبوط ہوتی جا رہی ہے اور کشمیریوں دے حوصلے جڑے ہیں اس دے نال بڑھ رہے ہیں اور کشمیریوں دے دلاں وچ انتقام دی اگ اور زیادہ بھڑک رہی ہے۔ بھارت نے نفرت دے وچ بھی دن بدن واضح ہوندا جا رہا ہے۔ عالمی برادری کو مقبوضہ ریاست جموں کشمیر وچ کشمیریوں دا بے رحمانہ قتل کو روکنے دے واسطے اپنا فرض نبھانا ہو سی اور فوری اقدامات کرنے ہو سی۔ ظالم بھارت کو مقبوضہ ریاست جموں کشمیر وچ اس دے جرائم دی وجہ تے اس کو سزا دیتی جانی چاہیے۔